السلام علیکم میرے پیارے بہن بھائیو، کی حال چال ہے تہاڈا؟ خوش ہو، ٹھیک ہو، راضی ہو؟ خوش باش رہو۔ فیضان ولیج ولاگ دے چینل نوں، یوٹیوب نوں تساں سبسکرائب، لائک کرنا نہ بھولنا۔ اج دے ولاگ میں اتھوں شروع کرن لگا ہاں بھئی تہانوں جہیز دے، پنجابی جہیز دے بارے تہانوں میں کچھ چیزاں وکھانا چاہنا تے دسنا چاہنا بھئی ہتھ دے دھاگے نال، ہتھ نال اُن دے دھاگے نال بنائی گئی چیزاں نوں کس طرح بنا کے تے اوہنوں سجایا جاندا ہے گھر دے وچ، سامان دے وچ، جہیز دے وچ، اوہدے بارے تہانوں میں دسنا تے اج دا ولاگ میں اتھوں شروع کرنا۔ اچھا۔ آ جی کمرے، دروازے دے کمرے دے بوہے کوں میں آیا بیٹھا۔ آ جی دروازے دا جا آ لڑ بنیا گیا ہے اُن دے دھاگے نال۔ ایہہ بڑا خوبصورت ماشاءاللہ بنائے نیں، تھلے ایہہ لائیاں نیں گونگلیاں دی پتریاں دیاں۔ ایہہ بیٹھک دا دروازہ ہے تے ایہہ وی ماشاءاللہ بڑا خوبصورت بنایا۔ ایہہ مگر انہاں دے نیٹ دا کپڑا لا کے نا دروازے دا تے ڈیکوریشن بنائی گئی ہے۔ ڈیکوریشن بنا کے ایہہ جی اگاں ایہہ وی نیٹ دا کپڑا ہے۔ ایہہ کپڑا لا کے تے ایہہ دروازے کمرے دے اسی اندر آ گئے ہاں۔ تے ایہہ جی اتھے اگے آؤ جی، ایہہ جناب، ایہہ ماشاءاللہ، ایہہ ماشاءاللہ اتھے دا۔ ایہہ ویکھو نا، سینریاں ماشاءاللہ بیڈ دے اُتے جوڑیاں ہوئیاں نیں۔ ایہہ وچ ایہہ ساڈے گلدستہ ہے۔ ایہہ جناب بیڈ ہے جی۔ تے بیڈ دا جیہڑا ہے نا، ایہہ تکیے دے سرہانے، جنوں اسی آہنے آں سرہانے پنجابی دے وچ۔ ایہہ سارا ایہہ دھاگے دا، ایہدے اُتے نا دھاگے دا اُن کے سارا جال بنایا گیا ہے خوبصورت، اُتے شیشے لائے گئے۔ تے ماشاءاللہ کتنا خوبصورت اینوں بنایا گیا ہے۔ تے آہ وچ اک گدی بنائی گئی ہے شیشیاں نال، ایہہ وی اُن دے دھاگے نال بنائی گئی ہے ماشاءاللہ۔ ایہہ دیکھو نا کتنی پیاری ہے ماشاءاللہ، کتنی خوبصورت بنی ہوئی ہے۔ ایہہ دیکھو، ایہہ مگرلا پاسا صاف ہے، اگلے پاسے انہاں شیشے لائے ہوئے نیں، موتی لائے ہوئے نیں، چھوٹے شیشے وی وچ لائے ہوئے نیں۔ تے ماشاءاللہ کتنا خوبصورت بنایا ہویا اس گدی نوں۔ ایہہ دوسرا تکیا ہے، ڈبل بیڈ ہے۔ ایہہ ڈبل بیڈ دی چادر آئے انہاں اُن دے دھاگے نال، ہتھاں دے نال، قریشی نال اُن کے بنائی گئی ہے۔ ایہہ ویکھ لو، ایہہ سارا دھاگے دی کڑھائی دا کمال ہے۔ ایہہ سارا ہتھ دے دھاگے، ہتھ دے قریشی نال بنیا گیا دھاگے، اُن دے دھاگے نال ایہہ ساری چادر بنائی گئی ہے، بڑی خوبصورت ہے۔ تے آہ نال سٹول بنائے گئے نیں بیڈ دے، بیڈ دے اُتے ایہہ گلدستہ رکھیا گیا ہے، کتنا خوبصورت ہے ماشاءاللہ۔ ماشاءاللہ کتنا خوبصورت ہے گلدستہ، ایہہ بنا کے تے نا بوتل دا بنا کے رکھیا ہے تے کتنا ماشاءاللہ اچھا پیارا بنیا ہویا ہے۔ تے ایدھر چلو جی، ایہہ تہانوں دکھانا چاہنے آں۔ آہ ہن تہانوں دکھاون لگیا ہاں جی اگے۔ ایہہ ماشاءاللہ ایہہ سینری لائی ہوئی ہے تے اللہ دا ناں ہے، ہیٹھ آیت کریمہ ہے، آیت الکرسی ہے، تھلے واللہ خیر الرازقین ہے، محمد دا ناں ہے۔ ایہہ جناب آ گیا، ڈریسنگ آ گیا جی۔ ایہہ ڈریسنگ آ گیا جی، ایہہ ویکھ لو ڈریسنگ دا، ایہہ ویکھ لو شیشہ ہے تے ایہدے اگوں ایہہ سارا اُن دے دھاگے دا بنایا ہویا، ہتھ نال قریشی نال بنایا گیا۔ ایہہ کپڑا انہاں تیار کیتا ہے تے ایہہ ماشاءاللہ وچ بڑے وڈے وڈے شیشے لا کے تے ایہہ چھوٹے چھوٹے ستارے لا کے تے ایہہ موتی لا کے تے انہاں تیار کیتا ہے تے ماشاءاللہ کتنا خوبصورت تہانوں نظر آ رہیا ہے۔ ایہہ اگے سینریاں رکھی ہوئیاں ہن۔ تے ایہہ جی ہے گا شو کیس برتناں والا۔ ایہہ جی دیکھ لو ماشاءاللہ، ایہہ وچ برتن جڑے پئے ہن۔ ماشاءاللہ کتنے پیارے برتن جڑے پئے ہن، کتنے اچھے خوبصورت کچ دے جڑے پئے نیں، اچھے پتھر دے جڑے پئے نیں۔ تے ایہہ وی ایندا تو انہاں کپڑا بنا کے نا اُن دے دھاگے دا، قریشی، ہتھ دے قریشی نال بنا کے تے ایہہ تیار کیتا گیا ہے۔ تے ایہہ کتنا خوبصورت ہے ماشاءاللہ، ماشاءاللہ کتنا اچھا ہے، بڑی محنت نال انہاں بنایا ہے۔ تے باجی ہوراں تے بڑا ایہہ ٹائم لگا ہے اس تے۔ ایہہ جی میز دا لڑ اے، ایہہ ویکھ لو ماشاءاللہ، ایہہ میز ہے تھلے ایندے، ایہہ میز ہے چنیوٹ دا۔ ایدھر لاویں۔ ایہہ ویکھ لو، ایہہ لکڑی دا میز ہے، کتنا خوبصورت، کتنا ڈیزائن نال بنیا ہویا ہے۔ تے ایہہ ایندا کپڑا بنایا گیا، تیار کیتا گیا ہے ہتھ نال، کروشیے نال اُن کے، تے ایہہ انہاں تیار کیتا ہے اُن دے دھاگے نال۔ تے ماشاءاللہ ایندے وچ وی شیشے، موتی تے بڑا کچھ، بڑی محنت نال انہاں باجی ہوراں تیار کیتا ہے۔ تے ایہہ اسی اگے وکھاون لگے ہاں تہانوں سیف الماری۔ آہ جی سیف الماری ہے کپڑیاں والی۔ تے ایہہ ویکھ لو ماشاءاللہ کتنی خوبصورت ہے سیف الماری ہے۔ تے ایہہ اگوں انہاں باجی ہوراں نے ایہہ اُن دے دھاگے نال، ہتھ دے کروشیے نال بنا کے تے ایہہ سارا انہاں اگوں کپڑا لگایا ہے تے کتنا خوبصورت لگایا ہے۔ تے ایہہ ماشاءاللہ ویکھ لو تسی، ماشاءاللہ بڑی محنت کیتی انہیں۔ باجی ہوراں بڑی محنت کر کے تے اینوں تیار کیتا تے ایندے تے کافی ٹائم لگا ہے۔ تے ماشاءاللہ ایہہ وی اک میز ہے۔ ایہہ وی ویکھ لو، ایہہ وی میز ہے، ایہہ وی میز دے، ایہہ ویکھ لو کپڑا اُن کے تیار کیتا گیا ہے باجی ہوراں۔ ایہہ ویکھ لو ماشاءاللہ کتنا خوبصورت بنایا ہے۔ ایہہ وی اُن دے دھاگے دا بنیا ہویا ہے۔ تے پاسیاں تے ایہہ لڈو لائے ہوئے نیں، ایہہ ویکھ لو ماشاءاللہ لڈو کتنے پیارے نیں۔ ایہہ ویکھ لو، ایہہ سائیڈاں توں لڈو تیار کیتے گئے نیں۔ ایہہ وی، ایہہ لڈو وی اُن دے دھاگے دے بنے ہون، ماشاءاللہ کتنے پیارے بنے ہون۔ ایہہ ویکھ لو، ایہہ ہک ہک کر کے تیار کر کے تے باجی ہوراں لائے نیں، بڑی محنت کیتی نیں۔ آہ وچ موتی وی لگے ہوئے نیں، چھوٹے چھوٹے شیشے وی لگے ہوئے نیں۔ تے ایہہ بڑی محنت نال تے بڑے ٹائم نال ایہہ تیار ہوندی ایہہ چیزاں۔ تے ایہہ پنجابی، اسی پنجاب دے تہانوں وکھا رہے ہاں، جہیز دے سامان دے بارے دس رہے ہاں وی ایہہ کس طرح ایہہ بنا کے تے کتنا ٹائم لگدا ہے تے کتنی محنت نال ایہہ تیار ہوندا ہے۔ ایہہ ہے میز دا لڑ اے۔ ایہہ جی نال آ گیا صوفہ سیٹ۔ ایہہ ویکھ لو، ایہہ سنگل ہے، ایہہ ٹرپل ہے، ایہہ سنگل ہے۔ نال ایہناں دیاں گدیاں تیار کیتیاں گئیاں، ماشاءاللہ کتنیاں خوبصورت گدیاں تیار کیتیاں گئیاں ہن۔ ایہہ بیک سائیڈ ایہدی صاف ہے، ایہہ فرنٹ سائیڈ ہے جی، شیشے لگا کے تے اُتے پھل بنا کے، ایہہ ویکھو نا، رنگ برنگے پھل بنا کے اوہناں تیار کیتا گیا۔ باجی ہوراں بڑی محنت کیتی ہے۔ تے ایہہ ایتھے ہی تسی مطلب ایہہ ویکھ لو تسی سارا سامان دا، کوٹھے کمرے دا سامان ہے تے بیٹھک دا، ایہہ سیٹنگ ہے بیڈ دی۔ تے ہن تہانوں وکھاؤن لگے ہاں اسی اس توں اگے، ایہہ اسی کمرے دا سامان۔ آہ ہن تہانوں اسی وکھاون لگے ہاں ولتن والا کوٹھا۔ آہ اوہدا دروازہ ہے تے آہ دروازے دے وچ ایہہ میں داخل ہوندا پیا۔ آہ جی ولتن والے کوٹھے دا اسی ایتھے چیزاں شروع کرنے آں بھئی۔ آہ چنیوٹ دا نا موڑھا، پنجابی دے وچ موڑھا اینوں سدنے آں۔ آہ اوہدیاں گدیاں نیں خوبصورت بڑیاں بنیاں ہوئیاں ماشاءاللہ۔ ایہہ چنیوٹ دا موڑھے نیں چار تے آہ اوہناں دا میز ہے۔ ایہہ میز دا لڑ تیار کیتا گیا اُن دے دھاگے نال تے ہتھ دے کروشیے نال ایہہ بنایا گیا ہے۔ باجی ہوراں بڑی محنت کیتی ہے۔ تے آہ جی ایہہ فریج پئی ہے، ایہہ اوہدا لڑ ہے تے آہ تھلے پئی ہے مٹی جیہدے وچ اسی آٹا پانے آں تے آٹا پا کے رکھنا ہے۔ آہ اوہناں دا پونا بنایا ہے باجی ہوراں بڑی محنت کر کے، ویکھ لو کتنا خوبصورت ہے تے ایہدے تے شیشے لا کے تے ڈیزائن بنا کے۔ تے آہ اگے آ جاؤ جی، اسی ایہہ منجیاں دے، ایہہ ہیاں بنیاں ہوئیاں نیں جی منجیاں دیاں، ایہہ ہیاں تیار کیتیاں گئیاں ماشاءاللہ، کتنی خوبصورت، کتنا ڈیزائن پا کے۔ تے آہ تھلوں لڈو لائے ہوئے نیں تے آہ وچ شیشے لائے ہوئے نیں تے آہ وچ کتنا اچھے ڈیزائن بنا کے تے باجی ہوراں تیار کیتا ہے۔ تے آہ ویکھ لو، ایہہ چھوٹے چھوٹے شیشے لگے ہون، اُتے موتی لگے ہون تے ایہہ منجیاں دیاں ہیاں تیار کیتیاں گئیاں۔ ایہہ جی ایہناں دے اُتے پیا جی اوہ روٹیاں والا جیہڑا ہے نا ہاٹ پاٹ، ایہہ سرائیکی ہاٹ پاٹ ہے۔ ایہہ ویکھ لو، ایہدے وچ اسی روٹیاں پانے آں تے اُتوں بند کر کے تے رکھ دئی دیاں، روٹیاں ٹھردیاں نہیں۔ تے ایہہ جی ایہہ منجیاں دے لڑ نیں تے ایہہ وی منجیاں دے لڑ نیں۔ ایہہ منجیاں دی ہیاں بنیاں گئیاں نیں، ویکھ لو جی۔ تے ایہہ تن منجیاں ہیٹھ تے جڑیاں پئیاں نیں، اک، دو تے تن۔ ایہہ تن ہینڈ سیٹ ہے۔ ایہہ جی، ایہہ نال لڈو لا کے، شیشے لا کے تے بڑا اچھے ڈیزائن پا کے، اُتے موتی لا کے تیار کیتا گیا ہے۔ تے آہ اگے آ جاؤ جی، اسی تہانوں وکھانے آں بھئی اپر چھتی دا سامان۔ اپر چھتی دے ہر برتن دے اُتے اوہدا پونا پیا ہے۔ پونا، ہر چیز دے اُتے پونا تیار کیتا گیا ہے، بڑے ڈیزائن تے بڑے رنگ دے وچ تے بڑی محنت نال۔ آہ پڑچھتی تھلے لین، ایہہ تھلے پڑچھتی تیار کیتی گئی ہے، بڑے اچھے سوہنے شیشے لا کے تے بڑے اچھے ڈیزائن دے نال اوہناں تیار کیتی باجی ہوراں۔ تے بڑی محنت نال تے بڑا اس تے ایہہ سارا دھاگے دی ایہہ بُنائی ہوئی ہوئی ہے کروشیے نال، اُن دے دھاگے دی۔ ایہہ جی اگے آ جاؤ، اسی ایہہ تہانوں ایہہ ٹرنگی وکھینے آں۔ ایہہ نال گلاس جوڑے پئے نیں، گلاس دے، ہر گلاس دے، ہر جگ دے اُتے سیٹ دا پونا ہے جی۔ ایہہ اگے ٹوکریاں دے پونے ہن تے ایہہ ٹوکریاں دے پونے تہانوں اسی وکھا رہے ہاں جی، بڑے ڈیزائن تے بڑے رنگاں دے وچ ہن تے بڑے اچھے بنے ہوئے نیں جی۔ ایہہ وی منجیاں دے لڑ ہن، ایہہ منجیاں دو اس پاسے جڑیاں پئیاں۔ ایہہ ہور ڈیزائن ہے بھائی، ایہہ ہور ڈیزائن آ، ایہہ ہور ڈیزائن ہے منجیاں دے ہیاں دا، تے ایہہ ہور ڈیزائن ہے۔ ایہہ ویکھ لو جی، ایہہ ہور اُنائی ہوئی ہوئی ہے ڈیزائن دی، تے ایہہ ادھرلی ہور ہوئی ہوئی ہے۔ ایہہ تھلے لڈو تیار کیتے گئے نیں، ایہہ وی دھاگے دے بنا کے تے تیار کر کے باجی ہوراں لائے نیں۔ تے ایہہ اگے آ جاؤ جی، ایہہ ٹرنگاں دے لڑ نیں۔ ایہہ تھلے ٹرنگ پئے نیں تے اُتے ٹرنگاں دے ایہہ لڑ بنے ہوئے نیں۔ ایہہ وی دھاگے، اُن دے دھاگے دے کروشیے نال تیار کیتے گئے نیں۔ ایہہ ویکھ لو، شیشے لا کے تے ایہہ اُتے موتی لا کے تے ڈیزائن پا کے تے ایہہ وکھرو وکھری ڈیزائن نیں۔ منجیاں دے لڑاں دے ایہہ وکھرے ڈیزائن نیں، ایہہ وکھرے ڈیزائن نیں۔ تے ایہہ ویکھ لو، بڑی محنت نال تے بڑے خرچے نال تے بڑے ایہہ کافی دن ایہہ لگے نیں بناون تے۔ تے ایہہ ٹرنگاں دے لڑ نیں تیار کیتے گئے۔ تے ایہہ تھلے آ جاؤ جی، تھلے پیٹیاں دے ہن لڑ جی۔ ایہہ ویکھ لو جی، ایہہ تھلے پیٹیاں دے لڑ تے کتنی محنت ہوئی ہوئی، کتنا خرچہ ہویا، کتنے موتی اچھے ڈیزائن پا کے ایہہ باجی ہوراں تیار کیتے نیں۔ ایہہ ویکھ لو، ایہہ وکھرا ڈیزائن ہے، ایہہ دوسریاں نالوں ایہہ علیحدہ ڈیزائن ہے بھائی۔ ایہہ ویکھ لو، ایہہ اُتے شیشہ تیار کیتا گیا وی، ڈیزائن پایا گیا ہے۔ ڈیزائن پا کے تے ایہہ تھلے ایہہ لڈو بنا کے لائے گئے نیں۔ ایہہ وی دھاگے دے لگے ہوئے نیں، بنے ہوئے نیں۔ ایہناں دے وچ ستارہ وی ہے، موتی سنہری وی ہن تے ایہہ پیٹیاں دے لڑ ہن جی۔ ایہہ تھلے جا نماز پیا ہے، جس تے نماز پڑھی جاندی ہے۔ تے ایہہ نال تسی آ جاؤ، ایہدے تے شو کیس، دیوار دے سیمنٹ دا بنیا ہویا۔ ایہدے وچ وی ایہہ برتن پئے نیں، ایہہ نال کولیاں پئیاں، نال کپ پئین، نال ڈونگے پئین۔ تے آ تھلے تسی آ نال جوسر پیا ہے، اے نال اے پتھر دے کپ پئے نے تے اے کچ دے کپ پئے نے، نال جگ پیا ہے تے اے تھلے گلاس پئے نے سٹیل دے۔ تے اے مکمل سیٹ جی، اے جہیز دے سامان دا اے مکمل سیٹ ہے۔ اے کمرے دے وچ تہانوں وکھا دتا ہے تے اسی امید کرنے ہاں بھئی تسی اے ویکھ کے تے اے فیضان ولیج ولاگز دے چینل نوں سبسکرائب تے لائک ضرور کرسو تے خوش ہوسو۔ ایتھے اج دا ولاگ میں ختم کرنا، تہاڈے کول لینا اجازت۔ اگلے ولاگ دے وچ اگلے کوئی ہور چیز نویں ڈیزائن دے وچ تہاڈے نال ملاقات ہوگی۔ اللہ حافظ۔